أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. ذوق شوق نہ محبت نہ بابا دے بہن پڑھی السلام علیکہ یا سیدی یا رسول اللہ. ذوق شوق نہ صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله. اے مصطفیٰ دا چین دے شرم و
نبی پاک میں فاطمہ میں کے کھڑے ہوئے زہرا جدو ویا گیا کھڑے ہو اس وقت غلط نظر دے دور نکالے کسی نے چنگی نظر اٹھان واسطے موقع میں نفسا نفسی عالم سے ہر ایک اپنے سردار اپنے راہ پر پیچھے ہو گئی لیکن پھر بھی محشر والا حکم ہونے ہے چاہے اس وقت نظراں اٹھامن کا موقع کس نے نصیب ہونا ہے یا نہیں ہونا پھر بھی حکم ہو رہا ہے رب سونا حکم کرے گا جس وقت بی فاطمہ پاک معاشر میں جان کیا میدان معاشر اس وقت اللہ پاک حکم فرمایا کہ اب لوگ اپنی نظرہ جھکا دو رسول محمد دی صاحبزادی محشر دے وچ حکم ہوئے گا نظرہ میرا مالک ساری آجری اپنی بات کا جمعہ قبول فرمائے عثمان گرامی اجل افضان کی دل تاریخ تو دوستان گرامی 3 رمضان مبارک منگل دا دن حضرت بی بی سیدہ تجیبہ طاہرہ راکیہ ساجدہ بی بی فاطمہ دا وصال ہویا آج جناب سامنے میں خطبہ جمعہ مبارک اندر شان سیدہ زہرا اور وصال سیدہ
خاتون جنت سیدہ زہرا پاک چند معروضات جناب کے سامنے میں گوش نگار کرام تو دوستان گرامی جتنے دن اللہ پاک کو منظور ہویا انشاءاللہ جیڑی میں گل بات کراں اللہ جل شانہ سے پاک محبوب دے پاک جوڑیا دسنے کا باحوالہ دلیل دے نال بی بی فاطمہ پاک خاتون جنت دا جنازہ کتنا نے آیا کیڑے پاک صحابی اور اس وقت آپ دا نکاح ہویا مولا علی سرکار دے نال نکاح دے اندر گواہ کیڑے سن اگر مولا علی سرکار سے مقابل شادی بات بیان کی جائے تو ان دے واسطے مکمل ایک جمعے کی ضرورت ہے لیکن میں چیدہ گلاں جناب کے سامنے پیش کرنی ہے دوستان گرامی حضرت بی بی فاطمہ پاک خاتون جنت آپ کا نام مبارک فاطمہ اور آپ کا لقب مبارک زہرا بطول خاتون جنت طاہرہ راکعہ ساجدہ ایبونا دی شان کے مطابق جو بھی القابات نام لگائے جانے تو سرکار دوارا مجسم حبیب کبریا آپ دیاں 4 صحابیاں حضرت بی بی فاطمہ پاک یہ سب نال چھوٹیاں حضرت زینب پاک حضرت ام رقیہ حضرت ام کلثوم حضرت بی بی فاطمہ 4 صحابیاں اور دوستان گرامی آپ دی پیدائش مبارک جس وقت میرے اور تواڈے کریم آقا دی شادی اپاں خدیجہ پاک جان ہوئی اس وقت جناب کو پہلے بھی دسیا ہویا ہے کہ میرے اور تواڈے نبی دی عمر مبارک سی 25 سال جس وقت بی بی فاطمہ پاک پیدا ہوئی یعنی اس وقت میرے اور تواڈے کریم آقا دی عمر مبارک سی 41 سال تو دوستان گرامی آپ دی ولادت کی آئی ہے آپ دی ولادت بی بی فاطمہ پاک اعلان لگانے تو 1 سال قبل یعنی کہ 1 سال پہلا نبی دا ماں دے پیٹ چے بھی نبی ہوتا ہے عرش دے بھی نبی ہوتا ہے لیکن اعلان نبوت 40 سال تو بعد آپ اعلان نبوت
کئی اس بات سے اڑے نبی 40 سالوں کے بعد حدیث، لیکن نہیں۔ تو دوستان گرامی، اعلان نبوت 1 سال پہلے بی بی فاطمہ پاک دی ولادت کا سادہ ہوئی۔ علامہ ابن جوزی تحریر فرماتے ہیں کہ اعلان نبوت تو 5 سال پہلے، اعلان نبوت 5 سال پہلے جس وقت خانہ کعبہ تعمیر ہو رہی سی، خانہ کعبہ تعمیر ہو رہی سی، اس وقت آپ پیدا ہو۔ لیکن ایک علماء دا آپس سے اندر اختلاف ہے، 2 قول نے، اساں دوواں دے نال اتفاق کر رہے ہیں کہ اعلان نبوت 1 سال پہلے اور اعلان نبوت تو 5 سال پہلے جس وقت کعبے دی تعمیر ہو رہی سی۔ ساڈا دونوں جڑے قول نے دونوں دے نال اتفاق ہے کہ بی بی فاطمہ پاک کی ولادت کا سادہ۔ تو دوستان گرامی، بہت ہی مشہور روایات کے بات ہے، ہر بندہ جانتا ہے، بچہ بھی جانتا ہے کہ بی بی فاطمہ پاک کی شادی مولا علی نال ہوئی، ہر بندہ جانتا ہے۔ نکاح بعد سے ابو بکر صدیق نے پیغام بھی بھیجا، میرے کریم آقا خاموش رہ سکتے، انکار نہیں کیا، خاموشی اختیار، خاموشی اختیار۔ صحابہ کرام نے عمر پاک پر مشورہ دیا، کیوں مشورہ دیتا صدیق اکبر سرکار سے کہ صدیق دی بیٹی نبی دے گھر آنی سی، رشتہ داریاں جوڑنیاں، تو جس وقت صدیق اکبر سرکار نے پیغام بھیجا میرے بڑے کریم آقا خاموش رہے، عمر پاک نے پیغام بھیجا آپ خاموش رہے، ابو بکر صدیق اور عمر پاک، میں نہ ہوں پڑھ رہا سا قاری صاحب میں عرض کی تھی کہ میں خطبات محرم والے بات لکھیے کہ زہرہ پاک کا جنازہ جڑا ہے مولا علی نے یا حضرت عباس سے پاس ہے، لیکن میں اپنے شیخ طرف دے بنایا ہوا کلام سنے کہ وقت نے جھوٹ آلتا دشمن صدیق سی، زہرہ دا خود جنازہ پڑھایا صدیق سی، کہ لوگ کہتے ہیں کہ ابو بکر صدیق نبی دی آل دا دشمن سی، لیکن ادھروں میرے شعر کہہ رہا ہے جس موڑ وچوں جس ہاتھ دے وچ قلم سی اس ہاتھ میں کبھی غلط قلم اٹھائی نہیں، جس زبان پہ شعر نکلیا اس زبان میں کبھی جھوٹ نہیں بولیا، لیکن وجہ ہے کہ خطبات محرم والے مولانا جلال الدین احمد امجدی یہ بھی اللہ کے ولی کامل ولی نے، ادھروں یہ کہہ رہے کہ جنازہ علی پاک نے پڑھایا، لیکن ادھروں شعر اگر غور کی جاوے یہ بھی عالم دین ہے، وہ بھی محقق نے، بھی محقق نے، لیکن ایک ہی معاملہ ہے، میں سوچ رہا ہوں میرا مدارج نبوت شریف حضرت شیخ عبدالحق محمد صدیق کی سرکار کی کتاب، اور جس وقت پڑھیا آپ نے لکھا ہے کہ آپ کا جنازہ مبارک حضرت بکر صدیق نے پڑھیا ہے۔ مولانا جلال الدین احمد امجدی آپ یہ کہہ رہے ہیں، فرما رہے ہیں کہ مولا علی سرکار نے
شیخ عبدالحق محدث سے دہلوی فرما رہے ہیں کہ جنازہ مبارک صدیق نے پڑھایا ہے، لیکن پھر آپ دی بات اور سندر دے تاجدار دی بات کا اتفاق ہو گیا کہ بغدے نے جھوٹ آلتا دشمن صدیق سی زہرا دا جنازہ پڑھایا صدیق نے۔ دوستانِ گرامی توجہ کرنا، نکاح واسطے پیغام بھیجیا، خاموشی اختیار فرمائی، میری تمہیدی گفتگو دوتے غور کرنے کی کوشش کرنا۔ اس تو بعد حضرت عمر پاک اور حضرت ابوبکر صدیق پاک دونوں نے سونے مولا علی نو مشورہ دتا کہ تسی نکاح دا پیغام بھیجو۔ چاچا دا پتر بھی سن، رشتہ دار بھی کہ تسی نکاح دا پیغام بھیجو۔ دوستانِ گرامی، مولا علی اور بی بی فاطمہ پاک پہ جو رشتہ داری ہے، یہ رشتہ قائم میرے مالک نے فرمایا۔ احباب دی وقار، جس وقت آپ کا نکاح ہویا، آپ کی عمر مبارک 18 سال یا 15.5 سال دی عمر مبارک سی بی بی فاطمہ، جس وقت مولا علی صلی اللہ علیہ وسلم نکاح ہوئے۔ تو احباب دی وقار توجہ کرنا کہ میرے اٹھانے کریم آقا نبی تاجدار صلی اللہ علیہ وسلم نکاح پڑھایا، مشورہ دیتا ابوبکر صدیق نے اور عمر پاک۔ شیخ عبدالحق محمد سے دہلوی فرماتے ہیں کہ نکاح دے موقع جویں اسی اپنے رشتہ داراں لڑکی والے اپنے رشتہ داراں سامنے کبھی دشمن نو اپنی بچی دے نکاح دے کو لگتا ہے، اپنے دنیا داری دا معمول ہے کہ خالی شریکہ ہوئے نا اسے مسئلے تو کوئی تھوڑی باری اچھمنی ہو جائے، اسی نکاح دے نہیں کمی خوشی تیرے میں ختم ہے، مرد جیونے لفظ مرد جیونے تیرے میں ختم ہو گیا۔ لیکن میں جناب نے دسنا کہ بی بی فاطمہ دے نکاح دے موقع دے میرے سونے محمد مصطفیٰ نے کیڑے اپنے یار کو بلایا، اچھی آواز نہ بولیے سبحان اللہ۔ دوستانے گرامی میں دشمن ہوئے، کسے نال ویر ہوئے نا، قریب ویری اپنے دشمن دے نکاح غمی تے نہیں جاندا تے شادی تے خوشی بات ہے، لیکن ایک صدیق پاک مشورہ بھی دے رہے ہیں، شادی وچ گواہ بھی بن رہے ہیں، شرکت بھی کر رہے ہیں، علی پاک کی شادی نال خوشی نال شادی کا بنتے ہیں، تے اے یار آپس سے اندر اتنا پیار محبت زندگی گزار رہے ہیں۔ تو دوستانے گرامی میرا مشہور ہوا ہے کہ اے اڈے پلاٹ فضانے مدینہ مسجد اندر بیٹھ کے نہ صرف صحابہ کا ذکر کرتا، اہل بیت کا ذکر نہیں کرتا۔ مسلمانوں اسی نہ خارجیاں، نہ رافضیاں، نہ ناسبیاں، اسی الحمدللہ اہل سنت و جماعت اصل سونے نبی دے گھر والیاں نوں مننے، سونے نبی دے در والیاں نوں مننے، نبی دی ازواج نوں بھی، نبی دے صحابہ نوں، نبی دی اہل بیت نوں اسی تمام انج مننے ہیں جویں سونے محمد مصطفیٰ نے سانوں دسیا ہے۔ اسی آواز نال بولیے سبحان اللہ۔ سنو دوستانے گرامی، روزہ تقریباً جمعہ ساری رکھا رہے گا جنہاں اللہ نے توفیق دیتی روزہ میرا بھی تو بولنے کی کسی بھی کوشش کرنی ہے، یہ نہیں ذہن سے رکھنا کہ روزہ رکھیا بولنا کہ پتہ نہیں کی ہوئے گا، پیاس لگ جائے گی، نہیں، روزے نوں نبھان دا اور دستور بھی میرے محمد مصطفیٰ نے دسیا ہے۔ فرمایا سحری کرو، سحری کرم تو فوراً بعد فرمایا کہ الائچی چھوٹی الائچی دیکھی ہوئی کسی نے وہ الائچی جوس لو، فرمایا ساری دیہاڑی تو پیاس محسوس نہیں ہوئے گی، کیونکہ نبی نے یار روزہ رکھ کے رمضان شریف سے روزہ رکھ کے روزہ بھی رکھ کے نمک تے پانی نہ روزہ رکھ دے کھانا بھی کدی کدی نہیں سی ملتا، کھجور نہ روزہ رکھ کے تے میدان جنگ دے اندر چلے جاندے ہوندے سن۔ اسا اس نبی دے یاراں نوں منن والیاں
جڑے خجور دے نال روزہ رکھ کے بدر دے اندر جاندے سن بدر دا میدان جیت کے آندے سن دستے سن لوگوں اگر دین دے اوکھا ویلا آ جاوے روزہ رکھ کے میدان دے اندر چلے جایا جب صدیق تے عمر دی سنت ادا ہو جائے سبحان اللہ اساں خالی یہ نہیں کہ وہ میدان جنگ دے لڑائیاں کرتے سن عرب دی سخت گرمی گرمائش گرم علاقے یار میرے نبی کی ایسی بھی ایسا کہ جنہاں دے قدمہ دے پہن واسطے جتی بھی نہیں لیکن پھر بھی وہ میدان جنگ دے اندر روزے رکھ کے جاتے تھے لیکن آج بھی سارے جسم میں ٹھیک اسی بالکل پورے سورج مالک بھی ہوئے اور صرف چھوٹا یہ کوزر بہانہ بنا کے سر روزہ نہ رکھیے دوستان گرامی اللہ دا فرض ہے جس رب فرماتا ہے کہ اے ایمان والے تساں روزے فرض کیتے گئے نے جنہیں پچھلیاں امتاں دے فرض کیتے گئے سن تسی روزے رکھو تاکہ تسی بھی پرہیزگار محبت نہ بولیے سبحان اللہ ہاں دوستان گرامی توجہ کرے رب خالق کائنات جل وعلا نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا رب سونا یہ چاہتا ہے کہ اے نبی دے گھر والے اے نبی دے گھر والے توڑے تو ہر نپاکی دور فرما دے میں رب یہ چاہتا ہے ہر نپاکی ہر نجس دور کر دے میں ہر نپاکی ہر نجس دور کر دے میں اہل البیت میرے اور توڑے کریم آقا دی پیاری صاحب بی بی فاطمہ پاک صدقہ میرے کریم آقا دی صاحب رضی اللہ پاک جنہیں بی بی فاطمہ پاک نو سونی جوڑی عطا فرمائی میرا مالک ہر بے اولاد میں نیا اولاد عطا فرمائی احباب حضرت امام حسن پاک دی ولادت ہوئی حضرت ایمن گواہ نے ولادت دے موقع دیا موجود سان آپ فرمایا بالا در حسنہ بعد ظہر صلی بالعصر فرمایا میں ظہر دی نماز پڑھ کے حسن دی جمعہ اور عصر دی نماز مصلی رسول نے پڑھی ہے عصر دی نماز مصلی رسول نے پڑھی ہے ظہر دی نماز تو بعد حسن پاک پیدا ہوئے اور عصر دی نماز مصلی رسول نے پڑھی ہے بی بی فاطمہ پاک دی یہ مقام جس وقت حضرت ایمن نے دیکھا کہ ولادت والی جگہ بھی پا کے بچہ بھی پا کے ماں بھی پا کے کریم آقا دی بارگاہ کے حیرانگی دی عالم کے اندر آئیں کر دیا یا رسول اللہ عجیب ماحول دیکھا ہے
آج تک اسے ماں دے گھر ایک بچہ پیدا نہیں ہویا کہ بچہ بھی پا کے ولادت والی جگہ بھی پا کے ماں بھی پا کے میرے کریم آقا نے فرمایا کہ اے ام ایمن انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ پاک بچہ پیدا ہویا، اگر عام عورتاں مانگو بی بی فاطمہ پاک نہیں، اے اج دے زمانے دیاں بیبیاں اگر نیک اولاد لینا چاہتی ہیں پھر بی بی فاطمہ پاک دے دروازے اتے دستک دینی پڑے گی۔ محبت نہ بولیے سبحان اللہ۔ ہاں دوستان گرامی توجہ کرے میرے آقا انعامدار مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم شیخ عبدالحق محمد سے دیر میں فرماتے ہیں آپ نے فرمایا جس وقت نکاح دا میرا قریب آیا ہے میرے آقا انعامدار مدینے دے تاجدار نے حضرت ابوبکر صدیق کو پہلا پیغام بھیجا ہے، فرمایا کہ اے صدیق اے صدیق اے صدیق آج میری بیٹی کا نکاح نہیں حضرت مولا علی سرکار دے نال نکاح ہے بی بی فاطمہ پاک کو سلام اللہ علیہا، لیکن دوستان گرامی مولانا جلال الدین احمد فرماتے ہیں آپ نے بڑی پیاری بات ارشاد فرمائی جس وقت نبی پاک نے پیغام بھیجا حضرت جناب سیدنا صدیق اکبر دے بلے کہ آج میری بیٹی کا نکاح علی دے نال نکاح دے اندر شریک ہو جا نکاح دے اندر شرکت کر حضرت ابوبکر صدیق کر دے یا رسول اللہ علی نے برات آکھیا کبھی دشمن اپنی شادی دے اتے نہیں بلاؤنا، کسی نے اپنی شادی دی دعوت نہیں دیتا یار اج دنیا دار ہوئے کسی دے نال انبن بن جائے، کسی مسئلے دے اتے اختلاف ہو جائے، کسی مسئلے دے اتے کوئی معاملہ بن جائے کون شادی دے جھوٹی بات اپنی ممی کے اندر شریک نہیں کرنا چاہتا کہ فلانا میرا شریک ہے یہ میرا دشمن ہے یہ میرا میرے جنازے کے اندر نہ آوے یہ ساری فوتگی کے اندر نہ آوے یہ ساری غمی کے اندر نہ آوے خوشی دے دور دی بات ہے ادھر پیغام میرے کریم آقا نے بھیجا ہے اور صدیق براتی بن کے بھی آ رہے ہیں مولا علی دربار کے نال دوستان گرامی 11 صحابہ کرام نے خود میرے کریم آقا نے پیغام بھیجا ہے کہ اج علی پاک دے نال نکاح کرنا ہے علی پاک دے نال نکاح کرنا ہے میرے آقا انعامدار مدینے دے تاجدار نے فرمایا اے بیٹی اے فاطمہ عرض کی تھی یا رسول اللہ فرمایا تیرا نکاح علی دے نال قبول عرض کی تھی یا رسول اللہ عرض کی تھی ابا جان میں قبول اجلیاں دوستان گرامی اجلیاں جڑیاں آکھن کہ ساڈا قسم ساڈی مرضی اساں اپنی مرضی دے مطابق شادی کرانیاں جتھے ساڈا باپ آکھے گا کون ہوندا ہے کہ ساڈی تقدیر اساں اپنی تقدیر دا خود فیصلہ کرانیاں جتھے شادی کرانی ہے یہ حلالی خون نہیں ہوندا حلالی خون دی نشانی ہوندی ہے جتھے باپ کردے وے اوتھے چپ کر جاندیاں آپ بول دیاں نہیں دوستان گرامی توجہ کریا میرے آقا انعامدار مدینے دے تاجدار نے فرمایا اے بیٹی تیری علی دے نال شادی کرنی ہے عرض کی تھی ابا جان میں رشتہ منظور ہے میں رشتہ قبول ہے کہ تساں فرما دے کہ میں قبول ہے جس وقت نکاح دا ویلا آیا ہے میرے آقا انعامدار مدینے دے تاجدار نے آقا انعامدار مدینے دے تاجدار نے فرمایا جب وہ قبول کران لگیا میرے کریم آقا نے فرمایا اے بیٹی 4000 درہم دے بدلے تیرا نکاح علی نال کرنے والا 4000 درہم حق میں یہ رشتہ قبول ہے عرض کی تھی اے باجان مینوں علی قبول ہے 4000 درہم قبول نہیں مینوں علی قبول ہے یہ تے شادی ہو گیا نا شادی ہو گئی لڑکی والے دیا 5 تولے سونا لے
50,000 रुपया शर्त लिख दो, 5,000 रुपया जेब खर्च लिख दो। ये शरायत ये निकाह दे उत्ते मौलवी नूं मजबूर करके कि ए प्लाट इन्ना सोना इन्नी चांदी ये लिख दे। तू अगर इन्ना तेरे यकीन नहीं सी धी नूं तोड़न लग्या, तेनों उस मालिक से इन्ना यकीन नहीं सी, फिर किसे प्लाट नाल ही कर देवे रिश्ता भी तेनों प्लाट दे तुम्हारे यार हजार नहीं होगी कि एक इज्जत देखो एक इज्जत जिंदा मोल ही कोई जिंदी कीमत ही नहीं नादर नखरे नाल पालिया जो ओनू तू घरों तोड़ लिया फिर प्लाट ते दौलतां दे पिछे रह गई। क्योंकि बीबी फातिमा पाक जानती है तख्ते सिकंदरी पर वो झुकते नहीं है, बिस्तर लगा हुआ है या रसूल अल्लाह जिनका तेरी गली में। ता दोस्तान गिरामी अज़ी आखने ये दिल भी हुसैनी है, ये जान भी हुसैनी है। जेड़ा हुसैनी है ना वो शर्त नहीं छोड़ना, इधर दावे करने हुसैनी दे हम हुसैनी है हम हुसैनी है, हुसैनियत हुसैनियत ये नारे भी लाए। एक काम वो करना कि जेड़ा हुसैन दी मां ने कबूल ही नहीं कीता, जेड़ा बच्ची नूं टोरन लग गया ये शर्तां नहीं रखवांदा। अल्लाह दे उत्ते मालिक ते यकीन रख के रब दा कुरान इंज छां बना के साए ते धी नूं तोड़ देंदा ना, मालिक ते यकीन रखदा रब्बे काबा दी कसम उठा के कहना वो धीयां सुखी बसदियां ने। जेड़ियां प्लाट इन्ने तोले सोना ते इन्नी चांदी लैके जांदियां ना वो फिर पता ही करदियां ने वो बंदे नूं थल्ले रखदियां ने। हाँ जी वो जिन्होंने कहते ना अपनी पंजाबी च रन मरी वो थले रखते हैं छितर थले उन्हें पता होता है कि कितना प्लाट लगाया है कौन जी भी करेगा दिमाग में रख प्लाट है। जिहड़ी अल्लाह दी सिफत जांदियां ना वो खामद दी ताबेदार वो मर्द दी ताबेदार होंदियां ने। मेरे करीम आका ने फरमाया अगर किसी होर नूं सजदा करने दी इजाजत हुंदी ते रब औरत नूं हुक्म करदा अपने खामद नूं सजदा कर। इन्ना मर्द दा मकाम है। आज जो प्लाट लिखा जाता सोना चांदी लिखा जाता है वो सजदा उन्होंने जो दूर की गल है वो आने तो मैनू सजदे करेगा तू सजदे मैनू करेगा वो फिर रनमनी रोए वो आखदा ठीक है जैसे आप कहोगे मैं तो वैसे करता जाऊंगा। हम आपके पीछे हैं तुम उधर हो हम आपके पीछे हैं। रब्बे काबा दी जेड़ी इस्लाम वाली दीनदार औरतां होंदियां ने ना इस्लाम वाली औरतां होंदियां ने वो मर्द दियां महकूम होंदियां ने हाकिम नहीं होंदियां क्योंकि रब ने खामद नूं हाकिम बनाया औरत को महकूम बनाया है। अच्छी आवाज ना बोलिए सुभान अल्लाह। तवज्जो दोस्तों ने गिरामी बीबी फातिमा पाक ने की अर्ज की थी कि अब्बा जान मैनू 4,000 दिरहम कबूल नहीं मैनू अली कबूल है मैनू अली कबूल है। और अगे मेरे करीम आके ने इरशाद फरमाया मोहब्बत ना बोलिए सुभान अल्लाह। मेरे आका इनामदार मदीना रद्दा जनाब ने फरमाया तेनू हक महल अंदर अली दे नाल तेरा निकाह कर रहा तेनू जन्नत कबूल है। अर्ज कर दिया ने या रसूल अल्लाह कमली वाले मैनू जन्नत कबूल नहीं मैनू सोना अली कबूल है। मैनू जन्नत नहीं मैनू अली कबूल है।
میرے تواڈے کریم آقا فرمایا ٹھیک ہے عرض کی تھی ابا جان اس طرح نہیں تو لکھ پر چاہیے ہونی چاہیے اونچی آواز میں بولو سبحان اللہ محبت نہ بولیے سبحان اللہ میرے آقا انعامدار مدینے دے تاجدار دا کلمہ پڑھنے والے مسلمان میرے آقا انعامدار مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم آپ نے کاغذ قلم منگوایا بی بی فاطمہ باغ رکا لے کے جائے بی بی فاطمہ باغ رکا سنبھالے آئے تین دن بعد میرے آقا انعامدار بڑی پیاری صاحبزادی حضرت بی بی فاطمہ باغ سلام اللہ علیہ جس وقت آپ نے دیکھا کہ گھر اندر کوئی ایسی چیز نہیں جڑی میں اپنے بابا جان اپنے سونے نبی اپنے سونے والد وغیرہ میں تحفہ دے دے ماں آپ نے کی کیتا ہے میرے کریم آقا صحن دے اندر بیٹھے نے بی بی پاک نے کمرے دے اندر مصلی بچھا دیا آپ نے مصلی
نہیں جانا چاہیے، میرے بیڑے جو خالی نہیں جانا چاہیے۔ اللہ پاک نے جنت دے وچوں اخروٹ بھیجے، اخروٹ بھیجے، جنتی پھلاں دا ایک پھل اخروٹ بھیجے۔ بی بی فاطمہ پاک نے اخروٹ پکڑ کے میرے کریم آقا دی بارگاہ اندر آئیاں نے آن کے جدو پیش کیتے نے، سونے نبی نے ویکھیا ہے میرا نبی بھی جاندا ہے، میرے آقا انعامدار مدینے دے تاجدار نے مسلمانوں دے وقت بی بی فاطمہ پاک سلام اللہ علیہا اخروٹ جس وقت پیش کیتے ہیں، میرے آقا انعامدار مدینے دے تاجدار نے فرمایا اے بیٹی یہ تکلف نہ کیتا کر، میں محمد تیری شان جاننا، یہ تکلف نہ کیتے کر، میں محمد تیری شان جاننا، یہ تکلف نہ کیتے کر، میں محمد تیری شان جاننا۔ میرے آقا انعامدار نے فرمایا کہ بیٹی یہ دنیا دے کسے بازار دا میں حال نہیں لگتا، یہ جنت دے بازار دا میں حال لگ رہا، میں بیٹی یہ تکلف نہ کیتے کر، میں محمد تیری شان جاننا، محبت نہ بولو سبحان اللہ۔ تا دوستان اکرام شاعر بول کے رکھنا ہے عظمت میرے کریم آقا لجپال مدینے دے تاجدار، بس مثال دی بات کراں، میرے کریم آقا لجپال مدینے دے تاجدار آپ دا وصال دا وقت قریب آ گیا، بی بی فاطمہ پاک کو بلایا، جس وقت تشریف لے کے آئیاں میرے کریم آقا نے کان دے اندر بی بی فاطمہ پاک دے کان مبارک دے اندر اپنے زبان مبارک دے نال گل ارشاد فرمائی، بی بی فاطمہ پاک رو پئی، پھر تھوڑے جے لمحے دے اندر پھر کان وچ گل کیتی، آپ مسکرا پئی۔ حضرت سیدہ عائشہ صدیقہ آپ نے فرمایا کہ اے فاطمہ راز سمجھ نہیں آیا، پہلے گل بیان کی تیسری رویاں جی دوسری بار ہنسیاں جی، آپ فرماندیاں نے کہ اماں جان جدو پہلی باری کریم آقا نے اپنے وصال دی خبر دیتی کہ میں دنیا تو جا رہا ہوں، میں آپ دے وصال دی خبر سن کے روئیاں، اور دوسری مرتبہ آپ نے فرمایا سی کہ اے فاطمہ رونا سکن پہلے اہل بیت میں تو میرے نام ملاقات کرے گی، میں اے سن کے مسکرا پئی، یہ سن کے مسکرا پئیاں۔ کریم آقا تشریف فرمانے بی بی فاطمہ پاک بیٹھے دروازے تے دستک ہو گئی، محبت نہ بولو یار سارے سبحان اللہ، دروازے تے دستک ہوئی، جس وقت دستک ہوئی بی بی فاطمہ پاک آواز دیتی ہے کون، اگو آواز آئی کہ میں پینڈو آیا ہوں، میں پینڈو آیا ہوں۔ دوسرا دن پھر آیا، میرے آقا انعامدار مدینے دے تاجدار تشریف فرمانے، شیخ عبدالحق محدث سے دیر بھی فرماندے نہیں، میرے آقا انعامدار بیٹھے میں دروازے تے دستک ہو گئی، جس وقت دروازہ کھڑ گیا، میرے آقا انعامدار مدینے دے تاجدار نے فرمایا اے بیٹی اے پینڈو نہیں سی،
روح قبض کرنے سے اسرائیل نہیں آوے گا، میں رب خود آواں گا شکل مصطفیٰ دے اندر میں رب خود آواں گا شکل مصطفیٰ دے اندر۔ دوستان گرامی، رب سونے بی بی فاطمہ پاک دی روح قبض فرمائی شکل مصطفیٰ دے اندر۔ تو جس وقت آپ بی بی فاطمہ میرے کریم آقا دا وصال ہو گیا، سنے آیا واقعہ بڑا تعبیر ہے، وصال ہو گیا تدفین کر دیتی، اس تو بعد بی بی فاطمہ پاک دے لب مبارک تے مسکراہٹ نہیں آئی، آپ غمگین رہ دیا نے، آپ غمگین رہ دیا نے۔ تو وصال تو بعد جس وقت بی بی فاطمہ پاک دے وصال دا وقت قریب آیا، دن رات دعا کرتی ہیں سارے اللہ تعالیٰ دی بارگاہ اندر صبر دی بھی، صبر کمال کہ چہرے ہوتے مسکراہٹ نہیں لے آتی، کہ اکھاں وچ آنسو نہیں لے آتے، یہ کہنے رہے اندرے اندر ہونا، اندرے اندر دکھ نہ جو صدیق پاک نبی پاک دنیا کا شریف لے کے ظاہری پردہ فرمایا صحابہ اکرام روتے نے اکھاں در ہوتے ہیں، صدیق پاک دل رو رو کے جس وقت صحابہ اکرام صدیق دی بارگاہ چاند کے بیٹھے، صحابہ اکرام بولے صدیق پاک دے منہ دے وچوں جو ایک گوشت کی خوشبو آئی کہ اے صدیق تینوں سونے نبی دے جان دا غم نہیں، تو مجھے گوشت کھانا ہے؟ آپ نے فرمایا نہیں، تسی اکھاں دا روتے رہے دے، میں صدیق اندر رو کے میرا دل پوچھ گیا ہے، وہ پوچھے ہوئے دل دی خوشبو آ رہی ہے۔ محبت نہ بولیے سبحان اللہ۔ تاں دوستان گرامی حضرت پیر باہو رضی اللہ تعالیٰ سرکار پر مولا نہیں آپ نے فرمایا تن من یار دا اور میں شہر بنایا یادو دل وچ خاص محلہ میرے کریم آقا خود لین واسطے اچھی اچھی بولو لین واسطے آئے کریم آقا لجپال مدینے دے تاجدار جس وقت خواب دے سر دیدار کرایا فرمایا کہ بیٹی میں تینوں لین آیا اسے خواب دی گل حضرت میاں محمد بخشار پہ کھڑی نے بڑی خوب کرم اٹھائی اچھی بات میاں محمد بخشار پہ کھڑی فرماتے ہیں سفنے اندر میرے کریم آقا آئے آپ کی فرماتے ہیں قلم اٹھائی کشمیر کے تاجدار آپ فرماتے ہیں سفنے اندر مینوں ماہی ملیا میں کل وچ پالیاں پاواں
رمضان شریف کی دو تاریخ میرے آقا نامدار مدینے دے تاجدار دی پیاری خاندانی مولا علی آپ سرکار کو اپنے قریب بلایا امام حسن حسین کو مسلی تنہایا آگے چند سجدہ فرمایا سجدہ فرما کے مارا پیار کیا پیار کر کے مولا علی دے کول بیٹھ گیا نے عرض کر دیا نے علی میں تیرے نال چند گلاں کرنا چاہنی ہوں مولا علی سرکار نے کہا نے فاطمہ حکم ہوئے آپ نے فرمایا اے علی میں تیرے نال زندگی گزاری میں تیرے نال ویلا گزارا تیرا نکاح میرے نال ہویا میں تیرے نال زندگی گزاری تیری خدمت اندر اگر تیری خدمت اندر کوئی کمی نہ اپنی عورت نہیں اپنی بیوی نہیں نبی دی بیٹی سمجھ کے معاف کر دیا جائے اے سونے علی حضرت علی پاک فرماتے ہیں فاطمہ کس طرح میاں گلاں پیاں کر دیاں جے مولا علی سرکار بھی رون لگے کس طرح میاں گلاں پیاں کر دیاں جے فرمایا علی میرے وصال دا وقت قریب آ گیا ہے راتی سونا آیا سی پیغام دے گیا میرے آقا نامدار مدینہ دے تاجدار دے غلاموں اس وقت مولا علی حیدر قرار کا دیکھے بڑے سمیا ہے علی پاک آپ کی آنکھوں دے پانی آ گیا کیونکہ فرما بردار بی بی سی غیرت مند شرم حیا دی لے کر بی بی سی حسن حسین دی ماں بی بی سی جس وقت آپ نے عرض کی تھی اے علی میں نے اپنی عورت اپنی بیوی نہیں محمدی بیٹی سمجھ کے میں نماز کر دیا ایک دفعہ دا بیلا ہے بی بی فاطمہ باپ رکھتے اندر بخار ہویا میرے نبی کا نام دے رہے ایات کامیہ تشریف لے دے رہے مولا علی محنت مزدوری باتیں جاتے ہیں لیکن محنت مزدوری ملتی نہیں خالی ہاتھ جانے میں خالی ہاتھ واپس آ جاتے ہیں کسی حکیم دے کول دوائی لین واسطے آپ دے کول پیسے موجود میرے قریب آقا تشریف لے دیا ہے بی بی فاطمہ پاک دے کھائے لیکن مولا علی سرکار دی پیاری گھروالی آپ نے اپنے بابا جان کو دسیا نہیں کس وجہ تو اگر میں دساں گی میرے خامد دی عزت جو فرق نہ آیا جڑیاں عزتدار ہوندیاں نے غیرت مند ہوندیاں نے اے نہیں مگر پکے دوسرے وقت اگر نہ پکے چک پہ کیا فون کر دیاں نے کیڑے نکڑمے دے گل پا چھڑیا جڑیاں غیرت مند ہوندیاں نے صابرہ ہوندیاں نے شاکرہ ہوندیاں نے صبر والی ہوندیاں نے اور دکھ وچ بھی صبر کردیاں نے سکھ وچ بھی صبر کردیاں نے جویں میرے سونے علی دی گھر والی میرے نبی دی بیٹی نے صبر فرمایا ہم دوستاں نے کیا بی بی سال ہویا رمضان مبارک دی مدد تاری بی بی فاطمہ پاک دا دنیا تو ظاہری پردہ فرمایا بی بی فاطمہ پاک نے حضرت محمد صدیق دی گھر والی وصیت فرمائی تھی کہ میرا جنازہ جس چار بھائی نے لے جانا ہے
کہ اے میری گھر والی ایک ہی کر رہی ہیں آپ نے عرض کی تھی اے صدیق مینوں بی بی فاطمہ پاک نے وصیت فرمائی سی میں انہاں دی چار پائی دا انتظام کر رہی ہوں سال ہو گیا دنیا تو پردہ کر گئی ادھی رات دا ویلا ہویا ادھی رات دا ویلا ہویا آپ دا جسد انور اٹھایا گیا چار پائی آپ دی اٹھائی گئی اس گلو حکم عورت دنیا تو جاوے در رات کو جنازہ پڑھایا دے رات کو کیونکہ یہ سنت فاطمہ ہے آپ نے جس وقت جنازہ اٹھایا مسجد نبوی اندر جنازہ پڑھایا گیا پڑھان والا صدیق جو پڑھ والا مولا علی پڑھان والا سونا صدیق کسی نے اگر بات شک ہوئے شیخ عبدالحق محتر سے دیر سرکار نے اپنی کتاب مبارک اندر لکھیا ہے آپ سرکار فرمانے نے کہ زہرہ پاک کا جنازہ صدیق اکبر سرکار نے پڑھایا ہے پیچھے پٹھ والے عمر بھی نے عثمان بھی نے علی بھی نے حسن بھی نے حسین بھی نے جنازہ پڑھایا گیا آپ دی تدفین عام اور خوشی میری توڑا میرا ایک آلے اے حکم ہے کہ جس وقت توڑی میرے دنیا دار کسے بندے سی اور دنیا تو ٹر جاوے ان کا رشتہ ٹوٹ جاتا ہے خامد نام لیکن بی بی فاطمہ پاک دا رشتہ نہیں ٹوٹیا مولا علی سرکار تدفین کی دیئے جنت البقیع دے اندر جتھے 10,000 صحابہ دیا بھی قبران ہیں تاں دوستان گرامی شاعر مشکلہ خدای پکتے نے جھوٹ آلدہ دشمن رمضان مبارک دن دل تاریخ سی آپ کا وصال ہویا دنیا کا اپنے ظاہری پردہ فرمایا اللہ پاک اللہ شان محمد والی صدقہ بی بی فاطمہ زہرا سلام اللہ علیہ ذکر خیر دا میرا مالک سب دیاں گھر والیاں ماما بہنہ مستان بی بی فاطمہ زہرا سلام اللہ علیہ نقشہ اختیار کرنے کی توفیق نصیب فرمائے اور صدقہ بی بی فاطمہ پاک دی اولاد پاک دا میرا مالک سب بے اولاد اور نیک تک صالح اولاد عطا فرما کے سب ماہ رمضان دیا برکتہ حاصل کرنے کی توفیق نصیب فرمائے لے و یار حوالے رب دے میلے 4 دنوں دے اس دن عید مبارک ہو سی جس سے ملانگے یا رضی اللہ شعبت واقعی وما علینا